جا، شیر نہیں گیا، جا۔ جا۔ خراب ہو گیا، خراب ہو گیا۔ سنیا تیریاں پنج ست بھیناں نیں۔ ہاں۔ چھیتی نال دس دے، اوہناں دا کی لینا اے؟ چھیتی نال دس دے، اوہناں دا کی لینا اے؟ مینوں لے جا اپنے گھر، پیسے کر لئیں توں ادھار۔ ہووے تک دے نال، ہووے تک دے نال، ہووے تک دے نال، ہووے۔ تیری بیوی ہوئی بیمار، ہاں۔ تیری بیوی ہوئی بیمار، ایہہ کھاندی پئی اے اچار، تے ہووے تک دنا دن، تے ہووے تک دنا دن، تے ہووے تک دنا دن۔ ایدھر آ، ٹھپے لاواں، تک دنا دن، ایدھر آ۔ او تیری بڈھی رہی بیمار، میرے کول رہی راتاں چار، ہووے۔ ہاں، تیرے بناؤنا بھائی۔ ٹردا ٹردا شعر بنا لے۔ شوہر بدتمیز، ایہہ کوئی گانا اے؟ اور کیا؟ تے توں اوہ گانا۔ جناب، ساڈے وچ جاتی ہوں میں۔ جلدی ہے کیا؟ لڑتے چلوں۔ وہ کیوں بھلا؟ ان سے میں ڈرنے لگی ہوں، میں پیار کرنے لگی ہوں۔ ان سے جو اتنا ڈرو گی، تو کمائی کیسے کرو؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ایہہ جتھوں اپنا پاسپورٹ جمع کرائی دے نے، جی، جی، جی۔ ویزے واسطے۔ جی، ایہہ اوہی دفتر اے؟ جی، جی سر۔ بھائی جی، گل پتہ کی اے جی؟ جی، جی۔ میں جانا چاہندا باہر۔ اچھا۔ کون سا ملک؟ ہاں جی، انگلینڈ دے وچ۔ اچھا۔ میری شادی ہوئی جناب ٹیلی فون تے۔ اچھا۔ تے سوہریاں نے کہیا تہانوں پیپر بھیج دیساں۔ ہاں، ہاں۔ اس گل نوں 6 مہینے ہو گئے، پیپر نہیں بھیجے اوہناں نے۔ اچھا، اچھا، اچھا۔ بھین تہاڈی اوتھے رو رو پاگل ہو گئی اے۔ اوئے، ہاں جی۔ تیرا کیس ای۔ جی سر، بسم اللہ، حکم کرو سر۔ بھائی جی، پتہ کی، میرا ٹیلی فون تے ہویا نکاح۔ ہاں جی۔ ہاں، یو کے دے وچ۔ تے سوہریاں نے کہیا پیپر بھیج دیساں۔ اچھا۔ اس گل نوں پورے 6 مہینے ہو گئے نے۔ 6 مہینے۔ تے بھین تہاڈی اوتھے رو رو پاگل ہو گئی اے۔ اوہ کہندی، "کدوں آئیں گا توں؟" انج ای ٹر رہی اوتھے، انج ای ٹر رہی اوتھے۔ میرا واسطہ نہ لوا دیو۔ اپنا اصل مدعا بیان کرو، مسئلہ کی؟ اصل مدعا ایہہ ہیگا جناب عالی۔ جی، جی۔ ٹیلی فون تے نکاح ہویا نا۔ ہاں، ہاں۔ اوہناں نے کہیا تہانوں پیپر بھیج دیساں۔ ٹھیک ہے، ہو گیا۔ 6 مہینے ہو گئے۔ ہاں۔ بھین تیری اوتھے رو کی؟ خبردار تے بھین، بھین۔ تیری بھین رو رو۔ او یار، یار۔ بچا یار ایہنوں۔ ایمان نال روزانہ ٹیلی فون تے گل ہوندی۔ اچھا جی۔ لائیو کال، انے واہ روئی جاندی اے۔ اوئے ہوئے۔ میرا صرف ایہہ کم کر دے، پیسے جنے مرضی۔ او پیسیاں دی تے گل ای کوئی نہیں، مینوں اودھروں دس کوئی، اودھروں تہانوں انویٹیشن آیا؟ ہاں جی، ہاں، لے، لے۔ او شہزادہ۔ ہاں جی، میرے دوست نے بھیجیا، شاہ جی۔ اچھا جی۔ ہاں جی، اوہناں نے بھیجیا مینوں۔ Very good. کس چیز کا اتنا شور ڈالا ہوا ہے آپ لوگوں نے؟ ایک، فرنٹ ڈیسک آفیسر۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ میڈم، ٹیلی فون تے نکاح ہویا سی۔ اچھا۔ ہاں جی، اوہناں سوہریاں نے کہیا پیپر بھیج دیساں، ایہہ گل نوں 6 مہینے ہو گئے نے۔ اچھا۔ نہ پیپر بھیجے، نہ کوئی ٹیلی فون کیتا اے۔ اچھا۔ کی؟ What? Sister ان کی رو رو پاگل ہو گئی۔ ہن بھین تے نہیں گیا نا؟ کیا کر رہے ہیں آپ؟ اوہ رو رہی بیچاری اوتھے۔ آپ نے بتایا نہیں آپ کی سسٹر باہر ہے۔ ایہناں نے کتھوں دسنا اے؟ ایہناں تے پیسے بھیجنے ای اے نا۔ لے۔ اوئے، ہیلو، ساڈی کوئی بھین نہیں ہیگی باہر۔ ایویں کیا، چلی جائے گی، نہیں ہے تے۔ ہائے اللہ، آپ روئیں تو مت، روئیں تو مت۔ دسیا ای نہیں کہ ایہہ سہولتاں وی ہے نیں۔ اوئے، کیہڑی؟ او مینوں باہر نہ بھیجو، مینوں اندر بھیج دیو۔ آپ میری بات سنیں۔ میڈم، آپ تسی کرنا سارا۔ سر، کرواؤ۔ پلیز، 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 بیٹھیں۔ اپنا پاسپورٹ دے دیں مجھے۔ جی، پاسپورٹ۔ جی۔ اے جناب، اے دیکھو۔ ہر چیز مکمل ہے۔ Bank statement. اچھا کیا ہے، لیکن سارا جو ہے نا پروسیس وہ ہمارے باس کریں گے آ کے۔ ایہہ میرے ابے دا ایکسرے وی ہے۔ ہاں جی۔ اوہ اقبالاں دے پاسپورٹ جیہڑے ساڈے باس۔ جی۔ وڈے۔ ہاں جی۔ جی۔ جناب، کی حال ہے جی؟ 6 مہینے پہلے ٹیلی فون تے نکاح ہویا سی۔ اچھا، اچھا۔ سوہریاں نے کہیا پیپر بھیج دیساں۔ اچھا، اچھا۔ نہ پیپر، نہ فون، نہ کوئی مسئلہ ای کوئی نہیں۔ بھین تیری اوتھے رو رو پاگل ہو گئی۔ تمیز نال، تمیز نال۔ سر، میں دس رہیا۔ میری کیہڑی بھین؟ میں بھین ویاہی اے؟ بھائی دیکھو، میری گل سن، اگر میری بیوی میرے بھرا توں سی، آہو۔ ہاں، تے تہاڈی بھین ای لگی، بھرجائی بھین ای ہوندی اے۔ جدوں میں تیرا جو بھرا آ تے میری اوہ بھرجائی لگی، ایتھوں تیکر تے ہے۔ نہیں، بھین ای تیری۔ او یار، کی رو رو پاگل ہو گئی۔ او یار، چھڈ۔ چھڈ دے، کسے نے کوئی سوچنا نہیں ساڈا۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، کر لینے آں، کر۔ 6 مہینے ہو گئے نکاح نوں۔ ہاں یار۔ بھین تیری۔ او یار! ٹھہر جا! تہانوں نہیں یقین؟ اوئے، کون اے یار؟ اک منٹ ٹھہر جاؤ، ایہہ ویکھو۔ میں لائیو کال۔ نہیں، نہیں، رہن دے، رہن دے۔ چک لو بھئی۔ او نہیں یار، رہن دے۔ آ ویکھ، رہن دے۔ ایہہ وڈے افسر نیں۔ ہاں جی، ہاں جی۔ آہ ویکھو، بھین تہاڈی کنا رو رہی اے۔ ایڈے ایڈے اتھرو سٹ رہی، نہ سٹ۔ اوئے، اوئے، بس کر دے، ایڈا ایڈا اتھرو کتھے ہوندا اے؟ تسی یو کے گئے نہیں، اس توں وڈے ہوندے نیں۔ میں اوہناں دی کنیاں فلماں ویکھیاں، میں گوریاں روندیاں ویکھیاں نیں۔ ہاں، چلو۔ تسی آ۔ ہاں، ٹھیک اے، ٹھیک اے۔ حوصلہ کر، آ رہیا، آ رہیا۔ آ رہیا۔ آ رہیا میں، تیاری کر توں۔ ہاں۔ صاحب، ایہدے کول پیسے گھٹ وی نیں نا، تسی ساڈی تنخواہ پا کے ایہنوں کڈھو۔ جی ہاں جی، ان کی ساری چیزیں کمپلیٹ ہیں، آپ نے پوچھ لیا سب کچھ؟ ہاں جی، ہاں جی، پاسپورٹ ہے، ایف آر سی، بینک سٹیٹمنٹ ہے۔ ہر چیز۔ F R C. F R C. سارا کچھ اے۔ اور چار تصویریں وائٹ بیک گراؤنڈ والی۔ چار تصویراں وائٹ بیک گراؤنڈ والیاں۔ ہاں جی۔ لو، تسی ایہہ گل کر رہے او۔ ہاں۔ میریاں دو وجنندیاں وی نیں۔ چل باہر نکل۔ چل باہر، چل۔ یار، کیہو جیہے بندے لے آؤندے او یار؟ او میں کہیا، بھائی جی گورے نیں، خبرے کی منگ لین۔ ہاں جی، اوہناں دا پتہ کوئی نہیں ہوندا نا۔ اوئے پاگل نہیں یار، گورے ایویں کچھ منگ لین۔ احتیاطاً دو ایہو جیہے لے کے آیا۔ یہ لے لیں۔ اچھا، ٹھیک اے، ٹھیک اے۔ ہاں جی۔ ویکھو تسی اک واری۔ اوئے، مزہ نہ آوے تے پیسے واپس۔ چل نکل۔ او سر، اسی نہیں دیکھنی۔ نہ ویکھو تسی۔ ہاں۔ توں تے ویکھ لے۔ اوئے، اوئے۔ تینوں میں کہن ڈیا پہلے یار، تسی ایہنوں واڑیا کیوں اے؟ اک منٹ، واڑیا نہیں، میں آپ وڑیا وچ۔ ہاں جی، جناب عالی، صرف ایہہ ویزا لوا دیو۔ آئے۔ اوئے، ایہدی فائل پھڑ لو، ایہدے چوں تصویراں تصوراں سائیڈ تے کرو۔ سائیڈ تے کتھے؟ او یار، ایہناں نے ویکھنی نہیں نیں، فیملی نوں وکھا دینیاں نیں۔ ایہدے میرے منہ توں نکل رہیا۔ ایہدے منہ توں لگ رہیا مینوں۔ ہاں جی۔ آپ لوگ پریشان کیوں ہو رہے ہیں؟ فائل فل کریں۔ تصویروں میں ہے کیا ایسا؟ اوئے، کچھ نہیں، تینوں نہیں پتہ۔ تصویروں میں ایک دفعہ یار بچی کو دکھا۔ اوئے، اوئے! جا، جا یار۔ تصویروں میں میری تصویر ہے، یہ ایسے کر کے۔ ایسے کر کے بیٹھ رہے ہیں آپ؟ ہاں، اتنا مزہ آتا ہے۔ اچھا، بات سنو۔ ہیلو۔ ہاں جی۔ بدتمیزی نہیں کرنی۔ ہاں جی۔ اچھا، مینوں ایہہ دسو کہ بالفرض تہانوں اوہ یو کے والے ویزا دے دیندے۔ ہاں جی۔ تے تسی کی کرو گے؟ میں گوریاں دی بھین۔ اوئے، اوئے۔ دھی، جیوندی رہ، جیوندی رہ۔ ایہہ اوہ 45 نمبر والی آ؟ اوہ کیہڑی 45؟ ایہدے کول تے سم 52، 54 والی ہونی چاہیدی آ۔ آ کڑیے، توں صحیح ٹائم سر آ گئی ایں۔ گڈی the timing اچھی اے۔ اچھا، توں ایہہ دس، بہت اچھی ٹائمنگ۔ اوہ میرا you آئی کتھے اے؟ جیم کہہ کے جوائی۔ ابا جی، تہانوں پتہ کڈا خوبصورت اے۔ ہائے ہائے، چن دا ٹوٹا۔ ہاں، چن دا ٹوٹا۔ میں دنیا دے سامنے نہیں لے کے آندی، نظر نہ لگ جائے۔ اچھا۔ اوہ نظر بھاویں لگے نہ لگے، اوہ تے لگدا وا۔ کیہڑا لگدا؟ ہیں؟ چنگا لگدا۔ ماشاءاللہ، تہاڈی جوڑی بڑی۔ آ میرے داماد نوں بلا توں۔ جانی۔ میرا داماد۔ میرا داماد۔ صدقے جاواں، صدقے۔ میرا چن دا ٹوٹا۔ میری جان۔ میری بلڈ پریشر دی گولی وچ رکھ لئی سی بیگ دے؟ تینوں پتہ وی ایہدے ول دیکھ کے میرا بلڈ پریشر کیویں ودھدا؟ جان، تسی بلڈ پریشر دے مریض ہو، نہ ٹینشن لیا کرو۔ میں لینی آ ٹینشن، میں لینی آ۔ کیوں لینی اے؟ ایہہ بندہ مینوں متھیوں دکھدا، ایہہ بندہ مینوں متھیوں دکھدا۔ ایویں مینوں توں کاہلی پا کے لیائی، حالانکہ میں ذہن بنایا سی میں ایہدے چلیسمے تے جانا۔ جان، میرا ابا اے۔ وی تیرا ابا وا، میرا تاں نہیں نا ہے۔ ایہناں نے کڑی دے دیکھ نا دن رکھن ڈئے آ، ساڈے توں پچھے دسے بغیر۔ میری گل ایہنوں ساڈی حیا ہی نہیں ہے۔ میری گل سنو، تہانوں پتہ اے میں ابے توں چوری تہاڈے نال ویاہ کیتا اے۔ پتہ سی نا؟ بس ٹھیک آ۔ تے وڈیاں وڈیاں چھڈنیاں، کوئی چھوٹی گل نہیں کرنی۔ نہ، میں تے اپنا بی پی نارمل رکھنا، بی پی۔ نارمل، نارمل، تینوں پتہ میرا کداں نارمل ہوندا۔ ہاں۔ میرا چن دا ٹوٹا میرا۔ کون، کون؟ چن دے ٹوٹے ایداں دے ہوندے؟ کیوں بکواس کرن ڈیا؟ صرف تیرے منہ، صرف تیرے منہ۔ جی، جی، جی۔ او کاکا، توں ساڈا دماد آ۔ دماد آ تے جدوں کڑی دا تسیں دن دیکھن واسطے آئے آ، رکھن واسطے آئے آ، تے تسیں سانوں کیوں نہیں پچھیا، ہیں؟ ہن سارا کجھ کر کرا کے سانوں بلاؤن ڈئے آ تسیں۔ ایہہ چنگا لگدا بندہ ایداں؟ اسیں اس گھر دے جوائی آں، او ساڈا اینا کو تے حق بندا وا۔ او کاکا، اگے لیٹ آیا اتوں چوڑ چوڑ، تینوں ایہہ نہیں پتا توں لیٹ کنا ہویا؟ حیا نہیں کرن ڈیا ہیں؟ او تیری بھین نوں، او جوائیاں نال بدتمیزی، او تیری بھین نوں، جوائیاں نال بدتمیزی، او جوائیاں نال بدتمیزی۔ اسیں اس گھر دے جوائی آں، ساڈے نال بدتمیزی، ساڈے نال بدتمیزی۔ ہاں۔ ہو جاندا، ہو جاندا۔ ابا جی، معاف کر دینا مینوں۔ نہیں پتا لگدا مینوں، نہیں۔ ایہہ منڈا تے تن کو سٹاں لا کے ٹھنڈا ہو جاندا وا۔ ایہنوں کڑی کاہدی دے تی اے؟ دماغ خراب ہو جاندا، دماغ۔ ہاں۔ کوئی گل نہیں بیٹا، کوئی گل نہیں۔ نہیں، تہانوں وی تاں چاہیدا سی نا بھئی، تہانوں چاہیدا سیگا، تہاڈا حق بندا سیگا۔ تسیں کم سے کم سانوں پچھدے تاں سہی۔ تسیں سانوں چھڈ کے سارا کجھ کرن ڈئے او۔ وی اسیں اس گھر دے جوائی آں، ساڈا اینا وی حق نہیں ہیگا، ساڈا اینا وی حق نہیں، ساڈا اینا وی حق نہیں ہیگا۔ اسیں اس گھر دے جوائی آں، ساڈا اینا وی نہیں بندا ساڈا، ساڈا اینا وی نہیں بندا۔ جان۔ سوری ابا، معاف کر دیو۔ بی پی ہائی ہو جاندے نا۔ بلڈ پریشر دا رولا بھائی، بلڈ پریشر ودھ جاندا میرا۔ مینوں نہیں پتا لگدا، کڑی دا بھلا ہووے جیہڑا میرا بلڈ پریشر فوری پورا کر دئیے۔ آ کڑی دے کول جا کے ٹھنڈا ہو جاندا۔ کوئی گل نہیں کاکا۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ میرے واسطے بڑی خوشی اے۔ گل ایہہ آ کہ تسیں کوئی گل نہیں، اوہ جیہڑی کڑی بچی آ، اوہ ساڈی دھی بھین آ۔ ہاں جی، جی، جی۔ اسیں اوہدے ویاہ تے آئے آں، اسیں اپنی بچی سمجھ کے آئے آں۔ جی، جی۔ تہانوں جے اس گھر دے وچ اس بچی واسطے کسے شے دی لوڑ ہووے، تسیں بلا جھجھک مینوں کہنا۔ او نہیں، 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 کوئی لوڑ نہیں، کوئی لوڑ نہیں۔ کوئی لوڑ نہیں؟ او اسیں پچھن ڈئے آں، کہندے کوئی لوڑ نہیں۔ اوئے اسیں اس گھر دے جوائی آں، ساڈے کول کوئی لوڑ نہیں؟ اسیں اینا سفر کر کے آئے آں، نہیں تے لوڑ ای کوئی نہیں، سانوں اوتھے ای رہنا۔ سانوں بلایا کیوں آ؟ اوہ بچی واسطے کوئی شے ساڈے کول لینی نہیں، سانوں کنجر کراؤن لیا ایتھے۔ اچھا توں اس طرح کر، لکھ روپیہ دے دے، لکھ روپیہ دے دے۔ نہیں جان۔ لکھ روپیہ دے دے۔ لکھ روپیہ؟ آہو۔ او جوائیاں کول پیسے منگدا، تیری بھین۔ او جوائیاں کول پیسے، او جوائیاں کول پیسے، او جوائیاں کول پیسے منگن ڈیا۔ جان، پلیز۔ اوئے میں مر گیا، میں مر گیا۔ اک تے ایہدی ساری دی جپھی والی گراری ٹٹی آ۔ اتلے بلڈ پریشر دا رولا وا، تھلے والا تاں آپے تھلے چلے جاندا۔ دوویں بی پی ودھ۔ او بھائی، معاف کر دینا، دماغی پرابلم بن گئی۔ ہاں۔ ایزی۔ اک منٹ وی پرے ہووے تے میرا دل کردا میں کھا جاواں ساریاں نوں۔ آہ دیکھو کیویں نرم کیتا پیا عرش۔ ہاں، بس ایزی۔ کوئی گل نہیں۔ ہن اسیں اینا سفر کر کے آ چکے آں۔ ہاں جی۔ گل تاں رہندی کوئی نہیں۔ جی، جی۔ وی تسیں ہن دسو وی پکایا کی آ؟ اسیں چھوٹا گوشت پکایا۔ چھوٹا گوشت؟ او جوائی تہاڈا لاہوروں آیا، تسیں کھوتا پکاؤ، تسیں چھوٹا گوشت پکاؤ، تسیں کھوتا گوشت پکاؤ، تسیں چھوٹا گوشت پکاؤندے۔ او جوائی لاہوروں آیا تہاڈا، تہانوں نہیں پتا؟ تہاڈا حق نہیں سی بندا؟ او بھائی، کھوتا ای پکایا۔ او تیری بھین نوں، جوائیاں واسطے کھوتا پکاؤنا؟ جوائیاں واسطے کھوتا؟ جوائیاں واسطے کھوتا؟ او تیری بھین نوں، جوائیاں واسطے کھوتا؟ جو مرضی پکا لے، جو مرضی پکا لے۔ ساڈا کی، اسیں تے کھا ای لینا، جو مرضی پکا لے۔ آ بھاجی کھوتا بادشاہ پکایا وا، باقی سامان تے لاہ تا سی اوہدا۔ جو مرضی پکا، چنگا کیتا۔ او چنگا ہو گیا توں آ گیا، کسے کھوتی دیا بچیا۔ اوئے کھوتی، اوئے کھوتی۔ نہیں، نہیں۔ کھوتی دا بچہ ایداں ہوندا؟ آ کھوتی دا بچہ۔ او توں دھی کھوتی دا بچہ دتی۔ لما پے تھلے، لما پے۔ لما پے تھلے، لما پے۔ لما پے، لما پے۔ توں وی پے، توں وی پے۔ لما پے۔ نال ہو، نال ہو، نال ہو۔ او گندے کم، گندے کم، گندے کم۔ اللہ، گندے کم۔ جو مرضی کرو، جو مرضی کرو۔ فوری تھلے جاندا، فوری تھلے جاندا۔ آ جاؤ، آ جاؤ۔ بی پی فوری تھلے جاندا۔ بیٹھو، بیٹھو، میں تہانوں دوبارہ۔ دماغ خراب، ہاں۔ اوئے، فوری تھلے جاندا۔ ابا جی کی ایداں نہ کر۔ میں جے پرے ہو جا، بہتا ای تھلے چلا گیا۔ آ جاؤ۔ دل گھٹ جانا۔ ایزی، ایزی۔ نہ جی۔ آ مینوں لگدا توں گولی ایہنوں بی پی والی نہیں، بی پی والی کھوا تی آ۔ ریلیکس جان۔ اک منٹ، کڑی، اپنی بھین نوں وی مل لے۔ آ کڑیے، تیری بھین آئی آ کڑیے۔ ہائے، میں صدقے جاواں، میری بھین آئی اے۔ مینوں وچ رکھ لو، مینوں وچ رکھ لو۔ جوائی ہے۔ پرابلم ہے، ذہنی پرابلم، بلڈ پریشر بہت چھیتی۔ ہائے میری بھین۔ جوائی ہے اوداں دا ای آ جیہڑا وچ رکھی دا وا۔ ہائے، میں تہانوں اینا یاد کیتا، میں کی دساں؟ اوئے، کڈا سوہنا یاد کردی آ ایہہ۔ او جے توں یاد کیتا، اسیں وی تے آ ای گئے آں۔ تسیں تے صرف یاد ای کردیاں، ساڈے تے نال چیتے وی ہلدے آ۔ میں خوش ہاں نا۔ میں خوش ہو لیا۔ چلو چاچا، آ جاؤ۔ میں ایداں نہیں، ایداں نہیں۔ کداں، کداں؟ سدھا سدھا تاں سارے پاؤندے۔ ہاں، فیر کیویں؟ میں بھج کے آ کے پواؤنا وا۔ جان، چلو۔ جانو پرے ہو جا، پرے ہو جا، پے جانا، اج پے جانا وا۔ ہاں۔ جانو، آہ تک مینوں ہتھ لا دئیں، اوتھے میرا یکدم بلڈ پریشر ودھنا وا۔ اچھا، ٹھیک ہے، پتہ ہے۔ ہاں، صحیح پیا، صحیح پیا وا، صحیح پیا۔ ایہہ میں نہ پھڑدی، صحیح پینا سی۔ ہاں جی، ہاں جی۔ ہاں۔ توں ٹائم نال جیہڑا پھڑ لینی، میں ایتھے خوش ہاں۔ ہاں جی۔ توں اما اما نہیں کرنا، اما اما؟ تہانوں وی کرنا پینا اے۔ ہاں، ساریاں نوں کرنا پینا جدوں لگے جی بل۔ ایہناں کماں نوں لگے۔ ہاں۔ اما، اما، اما۔ ابو تسی، ابو تسی۔ او تیری بھین، جوائیاں نال گندے کم، جوائیاں نال گندے کم، جوائیاں نال گندے کم۔ او جوائیاں نال گندے کم۔ نہیں، نہیں۔ اوہنے چنگی بھلی سری چمی لئی آ۔ مینوں ہلکا جیہا تھک لگا وا، ایہنوں شرم نہیں۔ جان جی۔ صدقے جاواں، ہاں جی۔ میں بالکل ایزی، میں ایزی۔ ریلیکس۔ ہاں، بہت تھلے چلا گیا، بہت تھلے چلا گیا۔ ہاں جی۔ میرا دل کردا تہانوں جگت کراں۔ سانوں؟ ہاں۔ کوئی گل نہیں، توں میری سالی آ۔ کر، کر، کر۔ ہاں جی۔ تہاڈا منہ انج دا جیویں مروڑی موم بتی ہوندی اے۔ او مروڑی! او موم بتی! او جوائی دا مذاق اڑاؤندے، جوائی دا مذاق اڑاؤندے، تیری بھین نوں جوائی دا مذاق۔ میں وی جگت ماروں گا۔ کرو۔ ہاں، ہاں، ہاں۔ آہ میرے سوہرے دا منہ اے جیویں دھوتی چوں گوڈا باہر آیا ہویا وا۔ اوئے ہسو، تہاڈی بھین نوں ہسو۔ تہاڈی بھین نوں ہسو۔ ہسو۔ او تہاڈی بھین نوں، جوائی دا مذاق اڑاؤندے آ توں۔ او جوائیاں دا مذاق اڑاؤندے۔ او منہ نکل گیا، منہ نکل گیا۔ توں منہ چ پاؤندا کیوں؟ جوائیاں دا مذاق، جوائیاں دا مذاق اڑاؤندے۔ بے غیرت آدمی۔ جان، بہت تاں چڑھ گیا، تھلے لائیں۔ ایہہ جنا کٹن ڈیا، ایہنوں کڑی دین نالوں آپ ای دے دیندا۔ میری گل سنو جان، اندر چلو۔ ہاں جی، چلو۔ کہندا روٹی کھا لو۔ روٹی جی، جو وی پکایا میں اوہی کھا لوں، آ جاؤ۔ چلو جان، اندر چلو۔ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ میرے سالی، تے مینوں کمرہ علیحدہ دینا، مینوں کمرہ علیحدہ دینا۔ کاکا، میں سفر کر کے آیا 4 گھنٹے، دماغ پٹن والا ہویا پیا۔ کمرہ علیحدہ؟ کاکا، توں سڑیا؟ میں سڑیا جوائی نوں۔ نہیں، جوائی سڑیا، جوائی سڑیا۔ نہیں، علیحدہ ہی آ، علیحدہ ہی۔ اچھا، میری گل تے سنو۔ ہائے ہائے، بڑا تتا جوائی لا۔ لالا جی، بس پیسے۔ کوئی حیا کر، حیا کریا کر۔ لالا جی، ایہہ ایہدے نال پیار نہیں کردا۔ اوئے، پیار نہیں کردا کیونکہ چودھریاں دا کم پیار کرنا نہیں ہوندا۔ جی۔ ویسے انجوائے کرنا ہوندا اے۔ ہاں، بالکل لالا، بالکل۔ چودھری صاحب۔ جی نوکرانیے۔ جی چودھری صاحب۔ ادھر آؤ۔ چودھری صاحب، ایہہ کی کر رہے ہو؟ ویسے ہی ذرا پیار۔ ویسے ہی ذرا۔ لالا، کتوں ہوروں ہتھ پا تے بھرواں ہی پا۔ ہور فیر؟ اے لے، اے لے۔ مینوں واٹس ایپ کر دے لالا۔ ایہہ میرے بھرا جیہڑے نیں، میرے بھرا ہی انج دے نیں۔ اوئے پاگلو، نوکرانی اے، نوکرانی۔ ہاں جی، ہاں جی۔ نوکرانیے۔ جی چودھری صاحب۔ تینوں کنی واری کہیا کپڑے ایہو جیہے نہ پا کے پھریا کر۔ اوئے نوکر نوکر ہی لگنا چاہیدا۔ ہاں۔ اچھا۔ چودھری صاحب، یہ فیشن ہے کپڑوں کا۔ ایہہ فیشن اے فیر، ایتھوں کو تیکر فیشن اے، اگے جا کے پھٹن والے ہو جاندے آ۔ تینوں پتہ نہیں، اگلے ٹکٹ دے حساب نال انجوائے کردے آ۔ اچھا جی۔ ہاں۔ اوہ کیویں لالا جی؟ ایہہ جیہڑے فرنٹ والے مہنگی ٹکٹ والے، ہاں، ایہہ بے فکر ہوندے آ۔ اچھا۔ ساڈے کول ہی انج کر کے بیٹھے ہوندے آ، دھیان تے پے رہیا اے۔ تے ایہہ جیہڑے اگے پچھے سینٹر والے آ، ہاں، اوہ وچارے تھوڑا جیہا اندروں اپنا ابال کڈھدے آ۔ تے اوہ جیہڑے آخری لائن والے نیں، اوہناں نوں پتہ وی ایہناں دا دھیان تے پین ہی نہیں ڈیا، اوہ کڈھ، اوئے۔ اوہ دس مٹیارے۔ اوئے۔ ہلکا جیہا ذرا میں بھرواں جیہا ہلیا۔ ہاں۔ ساڈے لالے the order سنیا ای؟ جی چودھری صاحب، سن لیا ہے۔ چار بریڈ تے دو آنڈے دے۔ آنڈے بنا۔ آنڈے نہیں، چل جا آملیٹ بنا جا کے۔ جا، جا کے آملیٹ بنا۔ تے سکولوں آئیے تاں پچھوں بستہ وی لاہ دئی دا اے۔ اوتھے ٹنگیا ای پچھے۔ اوئے گل سن اوئے۔ جی لالا جی۔ جیہڑا اسلحہ آنا سی اوہ آ گیا؟ جی لالا جی، ڈپو چ رکھا دتا اے۔ اسلحہ نواں چنگی طرح چیک کر لینا اوئے۔ اوہ بھیجیا کامیاں نوں، اوہی چیک کرن گے۔ آڑھتیاں کو مہینہ وی آ گیا۔ اچھا۔ ہاں جی۔ میری آخری وصیت میرے تنے پتراں واسطے، آئندہ توں بعد اس حویلی دے اندر کوئی قتل و غارت، کوئی خون خرابہ نہیں ہوئے گا۔ ایہہ میری وصیت وی ہے اور میرا حکم وی۔ شکر ہے میں سنیا ہی نہیں۔ ایہہ ساڈے پیو دی آواز میرے دماغ چ وجدی رہندی ہے۔ تہانوں پتہ ہے کی ہویا سی؟ ہویا کی لالا؟ اوہ جدوں تسی بالکل چھوٹے چھوٹے سو۔ ہاں۔ اوئے ساڈے دادا جی ایڈے وڈے دشمندار سن، لوکاں دے گھراں چ جا کے لوکاں نوں قتل کردے سن۔ پر اوہدا رزلٹ ایہہ ملیا کہ دادے نوں آ کے، گھر آ کے، ساڈیاں اکھاں دے سامنے دادے نوں قتل کر کے چلے گئے۔ ابا جی نوں وی گولیاں وجیاں۔ اس توں بعد ابا جی نے سوچیا کہ کدھرے میری نسل وی ایتھے ہی نہ مر جاوے۔ تے میرے ابا جی نے مینوں مردیاں مردیاں نصیحت کیتی سی کہ میرے تنے پتراں نوں میری نصیحت ہے کہ حویلی دے وچ کوئی قتل و غارت نہیں ہونی چاہیدی۔ جنی وی قتل و غارت، جنی وی دشمنی ہے، اپنی باہر نبھانی ہے، حویلی تک نہیں لیانی۔ ہاں۔ تے میرے پترو، ایہہ ذہن چ رکھنا ہے۔ جی لالا۔ جنی مرضی آ دشمنیاں ہووے، جی لالا۔ ساریاں باہر تک رکھنیاں نیں۔ ٹھیک ہے لالا جی۔ اپنے گھر تک نہیں لیانیاں۔ بے فکر ہو جاؤ لالا جی۔ اوئے جوانا۔ ہاں۔ اوئے میری راتیں کون جمیا؟ او کون جمیا؟ پتہ کر کون جمیا؟ اوئے پترا۔ جی چاچا۔ اوئے میری گل سن۔ جی۔ او باہر اک شدائی تے پاگل جیہا منڈا ہے۔ کی کہندا؟ کہندا میں کوئی فریاد سنانا چاہندا چودھریاں نوں۔ او تے بھیجو۔ میں کہیا میں پچھ کے دسنا اپنے پتراں نوں۔ او بھیجو، حویلی 24 گھنٹے کھلی فریادیاں واسطے۔ چاچا، کہاڑی چکی پھرنا، گنا کتھے ای؟ اوئے بکواس بند کر اوئے۔ اوئے تینوں کیہا گنڈیریاں بنا۔ توں میرا پتر نہ ہوندا تے میں وڈھ چھڈنا سی تینوں اج۔ اوئے توں اک میری گل سنو پترا۔ کی گل چاچا؟ تسی مینوں سمجھدار لگدے ہو۔ حکم کرو۔ اوئے چاچا جی۔ ساڈی دہشت دی وجہ نال لوکی ساڈے نال گل نہیں کردے، او دل چ سانوں گالاں کڈھدے نیں۔ اوئے چاچا، تینوں یاد ہے توں سنیہا دین آیا سیں؟ آہو، اک گل میری ہور یاد رکھ۔ کی بھلا؟ ٹھنڈی کر کے کھا، گرم گرم کھائیں گا تے منہ سڑ جائے گا ای۔ ٹھیک ہے چاچا۔ میں بھیجنا منڈے نوں۔ آ رہیا، آ رہیا، آ رہیا۔ اوئے ہوئے۔ اوئے جوانا۔ ہاں۔ ویہلا ہی ایں؟ آہو۔ فوت ہو جا۔ توں چاہنا تینوں